ایک بندہ جناب شرم دا مارا لوگاں سامنے ہاتھ نہیں پھیلا سکتا. اسی جناب آنے یار کماں کھا رہا ہے لیکن ساڑیاں نظراں انہاں تے کم کر دی یار یہ کاروبار کتنا ہے, یہ دکان چل رہی ہے, وہ دکان اندروں کو پرافٹ ہو رہی ہے یا نہیں ہو رہی. سانو اکھاں تو سب کچھ نظر آندا ہے, سب کچھ دیکھنے دیکھن دے باوجود اسی پھر بھی جناب ڈھلی مار جانے اسی پھر بھی پردہ پوشی پا جانے نا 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 ویرا اس طرح نہ کریا کر, غریباں دے نال ہمدردی کریا کر, غریباں دا ہم پلہ بنیا کر, غریباں دے نال ہمدردی کریا کر. کوئی ماڑا ہے ماڑے دے نال ہمدردی کریا کر, او دا ہم پلہ بن جایا کر. نہیں کر سکدا کم از کم او دے واسطے دعا تے کریا کر, او دے واسطے دعا تے کریا کر, اونوں دعا تے دیا کر. اللہ دی قسم تیرے پاکستان دے ایسے واقعات, مسلماناں دے ایسے واقعات چاندی دن گزرے نے, بھوک تو پیاس تو مر گئے, 2 بیٹیاں تے میاں بیوی خودکشی کر کے مر گئے. ایدہ جواب دے کون ہوئے گا, ایدہ پوچھن والا کون ہوئے گا؟ کل اللہ دی عدالت لگے گی, اللہ دی عدالت دے اندر سوال ہوئے گا. اوے حکمرانو, اوے مسلمانو, اوے امیرو امیران والیو, کل قیامت والے دن پوچھا جائے گا اے لوگ بھوک پیاس دی وجہ تو خودکشیاں کر گئے, بھوک دی وجہ تو مر گئے, خودکشیاں کرن دے اتھے آ گئے, لیکن کدے کسے دے دل اندر نہ آیا یار میں اے دی مدد کر دیا, میں اے نو روٹی کھلا دیا, اے نو کھانا کھلا دیا. کل قیامت دا دن ہوئے گا, اللہ رب العالمین فرمان گے او میرے بندے ہو, میں بھوکا سی تسی میں نو کھانا نہیں کھلایا, میں پیاسا سی تسی میں نو پانی نہیں پلایا, میں بیمار سی تسی میری بیمار پرسی نہ کی تھی, تیمارداری نہ کی تھی. بندہ پریشان ہو جائے گا, کہے گا اللہ سونیا تو پوری کائنات نو بنان والا, پوری کائنات دا خالق و مالک ہے, اللہ تو کس طرح بیمار ہو سکنا ہے, اللہ تینوں کس طرح جناب بھوک پیاس لگ سکتی ہے. اللہ فرماندے نے ہاں ہاں بندیا مینوں بھوک پیاس نہیں لگ سکتی, میں بیمار نہیں ہو سکتا, میں جناب غمیاں دے اندر نہیں آ سکتا, لیکن بندیا اوے تیرے محلے اندر ایک بندہ ایسا سی بیچارہ بیمار ہے, بیماری اندر زندگی بسر کرتا رہا, تینوں اتنا حیا نہ آیا تو دا جا کر کے پتہ لے آندا, تینوں اتنا ترس نہ آیا او دی جا کر کے بیمار پرسی کر آندا, تینوں اتنا نہ آیا میں انہوں کھانا کھلا دیاں انہوں پلا دیاں اور دی بیمار پرسی کر لما. میرے اللہ فرمان کے بندیا اگر تو دی بیمار پرسی کر لیندا او دے غماں دے اندر شریک ہو جاندا, او دے غماں دے اندر آ جاندا, گویا میں رب دی بیمار پرسی کر لیندا. او انسانیت نو ماڑا نہ سمجھی, انسانیت نو کمزور نہ سمجھے, کوئی غریب ہے تے غریب دا مذاق نہ اڑا.